او میرے ویر اللہ فرماندے نے وما آتاکم الرسول فخذوا جیڑا کچھ اللہ دے نبی دے دین انہوں لے لو انہوں ازماؤ نہ دین ازمان واسطے نہیں آیا قرآن ازمان واسطے نہیں آیا میرے نبی دی حدیث ازمان واسطے نہیں آئی ساڑھا یقین ہے ساڑھا ایمان ہے۔ اور اپنے پورے گلدستے دا دور دراز تو جڑے ساتھی اپنا سفر کر کے آئے نے میں انہوں دا بڑا ہی مشکور ہاں اللہ پاک انہوں دا آنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ ایسی خصوصاً جڑے گلدستہ بنایا ہے صرف دین دی اشاعت واسطے بنایا ہے تو فی سبیل اللہ انشاءاللہ تعالیٰ کام کیتا جائے گا۔ ان میں بیان واسطے دعوت دے گا مولانا محمد الیاس محمدی صاحب وہ میک تشریف لے کے اپنے خیالات اظہار فرمان مولانا محمد الیاس محمدی صاحب۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ نحمدہ ونصلی علی رسولہ الکریم اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم فلیحذر الذین یخالفون عن امرہ ان تصیبہم فتنہ او یصیبہم عذاب علیم۔ تمام قسم دی حمد و ثنا اللہ تبارک و تعالی دی ذات واسطے جو اس کائنات دا خالق مالک رازق داتا مشکل کشا غوث اعظم غریب نواز لجپال بیٹیاں بیٹے دینے والا میرا اور تساں دا حقیقی مشکل کشا درود و سلام امام اعظم قائد اعظم رہبر اعظم امام الحرمین والقبلتین امام المجاہدین والمتقین امامنا فی الدنیا امامنا فی الآخرہ امامنا فی الجنہ کل کائنات دے پیر و مرشد میرے اور تساں دے دلان دی بہار جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اعلی و بالا واسطے حضرات و حاضرین میں قرآن مجید دی جڑی ایت کریمہ دا ایک چھوٹا جا ٹکڑا تواڈے سامنے تلاوت کیتا ہے۔ اللہ تبارک و تعالی نے اس مقام عالی شان دے اندر انہاں لوگاں نوں تنبیہ کیتی ہے انہاں لوگاں نوں خبردار کیتا ہے جڑے لوگ نبی علیہ السلام دی حدیث دی مخالفت کرتے نبی علیہ السلام دے فرمان دی مخالفت کر دیں اللہ تبارک و تعالی فرماندے نے انہاں لوگاں نوں ڈر جانا چاہیے کہ اللہ پاک انہاں نوں بہت بڑے فتنے دے اندر مبتلا نہ کر دے یا اللہ پاک دردناک عذاب انہاں دے اوتے مسلط نہ کر دے۔ آج میں تواڈے سامنے چند گزارشات ایسے عنوان دے اندر اوتے رکھاں گا کہ نبی علیہ السلام دی تابعداری کریے پھر رب کی دیندا ہے جے اللہ دے رسول دی نافرمانی کریے تے پھر اللہ عذاب بھی نازل کردا ہے۔ آئیے توجہ کیجئے میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دی حدیث پاک نبی علیہ السلام نے فرمایا میری امت دا ہر بندہ جنت جائے گا اللہ اے کہ جڑا بندہ جنت جان تو انکار کر دے اللہ اے کہ جڑا بندہ جنت جان تو انکار کر دے۔ صحابہ کرام رضوان اللہ اجمعین فرماندے نے اللہ دے نبی جی کیڑا بندہ ہے جڑا جنت جان تو انکار کر دے گا؟ اللہ دے نبی علیہ السلام نے فرمایا جنہیں میری نافرمانی کی تھی میری اتباع نہ کی تھی انہیں جنت جان تو انکار کر دے۔ آج میں دیکھا اسی سارے ویکھیے کیا اسی اللہ دے محبوب پیغمبر علیہ السلام دی سنت دے اتے عمل کر دیاں کہ نہیں نبی علیہ السلام دے طریقے دے اتے عمل کر دیاں کہ نہیں نبی علیہ السلام دے فرمان دے اتے عمل کر دیاں کہ نہیں۔ میں اپنے آپ اہل حدیث کہنا بڑا فخر محسوس کردا اہل سنت کہنا بڑا فخر محسوس کردا جناب جی اپنے اپنے نام لینے آیا بڑا فخر محسوس کردے ہیں کہ اگر ساڈا عقیدہ ساڈا منہج ساڈی عبادات ساڈے رہن سہن دے انتظامات ساڈا طور طریقہ اسلام دے مطابق نہیں دین دے مطابق نہیں اے پھر ساڈے واسطے اے ذریعہ جنت نہیں بننا بلکہ جہنم الجان دے اندر سبب بننا ہے۔ نبی علیہ السلام دا فرمان ہے آقا علیہ السلام اسی طرح ایک جگہ تے تشریف فرمان ہے پیغمبر علیہ السلام دے سامنے ایک آدمی بیٹھا ہے تے بائیں ہاتھ دے نال کھا پی رہے ہیں اللہ دے پیغمبر علیہ السلام نے فرمایا او یار اسی مسلمان ہاں ساڈا طریقہ اے بے ساڈا دین اے کہندا ہے کہ اسی سجے ہاتھ دے نال کھائیے دائیں ہاتھ دے نال پیئے دائیں ہاتھ دے اندر دائیں ہاتھ دے نال جناب جی کھانا پینا کھائیے اللہ دے پیغمبر
پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا جڑا بائیں ہاتھ نال کھاندا ہے، بائیں ہاتھ نال کھانا شیطان دا عمل ہے، شیطانی عمل ہے۔ اللہ دے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی اے حدیث او دے سامنے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے بیان کیتی، کہن لگیا ٹھیک ہے میرا سجا ہاتھ کام نہیں کردا، میرا سجا ہاتھ اٹھ نہیں سکدا۔ اللہ دے پیغمبر علیہ السلام فرماندے نے اللہ کرے تیرا نہ ہی اٹھے، اور پھر ساری زندگی صحابہ بیان فرماندے نے ایدہ سجا ہاتھ گدے دے منہ تک گیا ہی نہیں۔ آج میں نافرمانی کران، میں پیغمبر علیہ الصلوۃ والسلام دی مخالفت کران، پھر کہاں جی میں جنت دا ٹھیکیدار ہاں، میں جنت دے اندر جاؤں گا، غلط ہے۔ آئیے توجہ کیجئے، میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دا فرمان نوٹ کرو۔ اللہ دے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام غزوہ احد دے اندر نے غزوہ احد لڑن واسطے صحابہ کرام دی جماعت موجود ہے، میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام دی جماعت موجود ہے۔ آقا علیہ الصلوۃ والسلام غزوہ احد دے اندر خود بھی شامل ہیں۔ اللہ دے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا میرے صحابہ سامنے درہ نظر آ رہا ہے، او دے تے 70 صحابہ دی ڈیوٹی لگائی گئی ہے، 70 صحابہ نو مقرر کیتا گیا ہے، اسی جتیے اسی ہاریے، سانو فتح ملے، سانو جناب جی شکست ملے، تسیوں درہ نہیں چھوڑنا، تسیوں مقام نہیں چھوڑنا۔ اللہ دے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نے اے فرمان اعلان کر دیتا ہے، محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام دے صحابہ میدان احد دے اندر کفار دے نال لڑ دے پے نے، کفار دے نال جہاد کر دے پے نے، کفار دے نال لڑائی کر دے پے نے، اسلام تے کفر دی جنگ لگی ہوئی ہے، اسلام تے کفر دی لڑائی ہو رہی ہے۔ اللہ دے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام دے صحابہ نو رب نے فتح عطا فرمائی ہے، رب نے کامیابی عطا فرمائی ہے۔ صحابہ کرام نے فتح کامیابی ملن تو بعد مال غنیمت اٹھانا شروع کر دیتا ہے، کفار دوڑ پہ نے، کفار نے دوڑاں لگا دیتیاں نے، میدان چھوڑ کے پج چکے نے، کفار میدان چھوڑ کے پجے نے، تے انہاں دے اندر سیدنا خالد بن ولید رضی اللہ تعالی عنہ بھی موجود نے۔ اس وقت اسلام دے اندر داخل نہیں ہوئے، اس وقت کلمہ نہیں پڑھیا، مسلمان نہیں ہوئے، میرے نبی دے صحابی نہیں بنے۔ اللہ دے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام دے اس درے دے تے کھڑے صحابہ نے انہاں دے اندروں بعد کہندے نے فتح مل گئی ہے، کامیابی مل گئی ہے، جنگ ختم ہو گئی ہے، کفر جناب جی میدان جنگ چھوڑ کے دوڑ چکے ہیں، بھاج چکے ہیں۔ اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام دے صحابہ جا کے مال غنیمت اٹھا رہے ہیں، اسی بھی درہ چھڑیے تے جا کے مال غنیمت اٹھانا شروع کر دئیے، مال غنیمت سمیٹنا شروع کر دئیے۔ اللہ دے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام دے صحابہ او درہ چھوڑ کے زمین دے نیچے آئے نے، آ کے جناب جی اے مال غنیمت اٹھان لگے نے۔ خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ اور انہاں دے ساتھی اتھوں دی گزر ہویا، دیکھیا درہ خالی ہے، کچھ لوگ موجود نے، باقی سارے نیچے چلے گئے نے۔ انہاں نے اتھے حملہ کیتا ہے، صحابہ شہید ہوئے نے۔ میرے نبی دے ایک فرمان دی دے نال جناب جی کچھ کمی محسوس کیتی ہے صحابہ دے اندر، ایک فرمان دے اندر غلطی لگی صحابہ اکرام نو، صحابہ اکرام دے اندر کچھ لوگ درہ چھوڑ کے چلے گئے نے۔ اللہ پاک نے فتح نو شکست دے اندر تبدیل کر دیتا ہے۔ آئیے میرے ویر توجہ کیجئے، اگے آئیے اللہ فرماندے نے فَلْيَحْذَرِ الَّذِينَ يُخَالِفُونَ عَنْ أَمْرِهِ أَن تُصِيبَهُمْ فِتْنَةٌ أَوْ يُصِيبَهُمْ عَذَابٌ عَظِيمٌ عذاب علیم۔ اللہ تبارک و تعالی فرماندے نے اگر تسی میرے نبی دی حدیث دی مخالفت کرو گے، میں رب فتنے دے اندر مبتلا کر دیاں گا، میں رب تواڈے اُتے دردناک عذاب مسلط کر دیاں گا۔ اللہ فرماندے نے وَمَا آتَاكُمُ الرَّسُولُ فَخُذُوهُ
اللہ دے رسول جو دے دن جو جیڑی چیز دے دن انہوں لے لو جیدے تو روک دین اودے تو باز آ جاؤ روک جاؤ اللہ دے محبوب پیغمبر علیہ السلام دا دوسرا فرمان سنیے آئیے اللہ دے محبوب پیغمبر علیہ السلام ایک میدان دے اندر شامل ہیں ایک مار لو صحابہ اکرام دی جماعت شامل ہے اللہ دے نبی فرماتے نے میرے صحابہ آج رات نو اپنے خیمے مضبوطی دے نال بن لیا جے اپنی سواریاں بھی سوال لیا جے آج رات دے وقت ایک ہوا چلے گی ایک آندھی چلے گی ایک آندھی چلے گی اللہ دے نبی علیہ السلام جی پھر کی ہوئے گا اللہ دے نبی فرماندے نے کوئی بندہ کھڑا نہ ہوئے جڑا کھڑا ہے بیٹھ جاوے جڑا بیٹھا تے لیٹ جاوے آندھی جناب جی بڑی سخت ہونی ہے اللہ دے نبی علیہ السلام دے صحابہ دے اندروں ایک صحابی کہندا میں کھڑا ہو کے ویکھاں تے صحیح کنی کی آندھی ہے اینو جناب جی آندھی نے اٹھایا دور پہاڑ دے تل جا کے سٹیا تے جناب جی شہید ہو گیا فوت ہو گیا کی کیتا ایک نبی دے فرمان دی مخالفت کیتی ہے جنہیں اتباع کیتی ہے میرے نبی دی جنہیں فرما برداری کیتی ہے میرے نبی دی آقا علیہ السلام جناب جی اے پہاڑ دے تے کھڑے نے اللہ دے نبی احد دے پہاڑ جناب جی پہاڑ دے تے کھڑے نے اللہ دے نبی کھڑے نے تے پہاڑ کمبنا شروع کر دیتا ہے پہاڑ دیتے کب کبھی تاری ہو جاندی ہے اللہ دے نبی علیہ السلام اپنی ایڈی مبارک دیتے مار دینے کہندے نے اسبت یا احد کھڑا ہو جا پہاڑ اللہ دے نبی فرمان دینے کھڑا ہو جا رک جا پہاڑ تو نہیں جاندہ تیرے تک اللہ دا نبی ہے ایک صدیق ہے دو شہید موجود نے پہاڑ نے ایک فرمان میرے نبی دا سنے ہیں اس وقت تو لے کے آج تک پہاڑ دیتے زلزلہ آیا ہی کوئی نہیں اللہ تبارک و تعالی فرماندے نے اللہ دے نبی علیہ السلام فرماندے نے اس پہاڑ دے نال مینوں بھی محبت ہے تے پہاڑ میرے نال بھی محبت کردا ہے میرے ویر جس نال میرے نبی محبت کرن جس نال میرے نبی پیار کرن جس نال میرے پیغمبر علیہ السلام محبت کرن اللہ پاک انہاں دا ذکر رہندی دنیا تک بھیج دیندا ہے رہندی دنیا تک زندہ رکھدا ہے آئیے توجہ کیجئے اللہ دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا فرمان صحیح بخاری کتاب الاذان دے اندر موجود ہے اللہ دے نبی علیہ السلام نے فرمایا اس بندے نو ڈر جانا چاہیے اس بندے نو خوف جناب جی خوف زدہ ہو جانا چاہیے جیڑا بندہ امام تو پہلے جلدی کر دے رکوع دے اندر جان دے سجدے دے اندر جان دے جناب جی جلد بازی کر دے انہوں ڈر جانا چاہیے کدھر اللہ دا سر گدے دا سر نہ بنا دے مولانا قاری صاحب میر محمدی حافظ اللہ تعالی ایک واقعہ بیان فرماندے نے ایک عرب دے علاقے دا واقعہ ہے ایک آدمی نا اپنا چہرہ چھپا کے رکھ دے اپنے چہرے دے تے رومال رکھ دے چہرہ ظاہر نہیں کردا چہرہ کھولدا نہیں ایتے تو لوگ پوچھ دے نے سوال کر دے نے کی ہویا ہے تو چہرہ کیوں چھپا کے رکھ دے ایک کہندا جی بس میرا ایک معاملہ ہے میں چھپا کے رکھ دا ایک دن ایک آدمی نے اصرار کیتا یار دس تے صحیح نا وجہ کیے منہ کیوں چھپا کے رکھ دیں انہیں کیا جی میں اللہ دے نبی دی ایک حدیث پڑھی سی اللہ دے نبی دا ایک فرمان سنیا سی اللہ دے نبی نے فرمایا سی جڑا رکوع سجدے دے اندر امام تو جلدی کر دے امام تو جلدی جانا چاہتا ہے اس بندے نو ڈر جانا چاہیے کدھر اللہ دا سر کدے دا سر نہ بنا دے تے میں ازمان واسطے میں ویکھن واسطے ایویں کیتا ایک دن جلدی چلا گیا تے اللہ پاک نے میرا سر گدے دا سر بنا دیتا ہے اس دن تو لے کے میں آج تک چھپا کے پھردا میں اپنا چہرہ لکا کے پھردا او میرے ویر اللہ فرمان دے نے وما آتاکم الرسول فخذوا جیڑا کچھ اللہ دے نبی دے دین انہوں لے لو انہوں ازماؤ نا دین ازمان واسطے نہیں آیا قرآن ازمان واسطے نہیں آیا میرے نبی دی حدیث ازمان واسطے نہیں آئی ساڈا یقین ہے
ساڈا ایمان ہے جویں اللہ دے نبی نے فرما دیتا ہے ایس آسمان تے زمین تے دڑم کر کے گر سکدا ہے زمین تے پھٹ سکدی ہے دنیا دا نظام درم برم تے ہو سکدا ہے لیکن میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام دی بات غلط نہیں ہو سکدی اے ساری کائنات غلط ہو سکدی ہے لیکن نبی علیہ الصلوۃ والسلام دا فرمان بھی غلط نہیں ہو سکدا نبی دی حدیث بھی غلط نہیں ہو سکدی یہ ساڈا ایمان ہے ساڈا یقین ہے اللہ دے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا میرے صحابہ جیڑا بندہ میری اتباع کرے گا رب انہوں جنت عطا کر دے گا آئیے توجہ کیجئے جڑے لوگ کہندے نے اسی اللہ نال پیار کر دیاں اللہ نال محبت کر دیاں اللہ فرماندے نے قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ اللہ فرماندے نے لوگو جڑے کہندے ہو اسی اللہ تواڈے نال پیار کر دیاں اللہ جی تواڈے نال محبت کر دیاں اللہ فرماندے نے تسی میرے نبی دی اتباع کر لو میرے نبی دی گل من لو میں رب تواڈے نال پیار بھی کراں گا تواڈے گناہ معاف بھی کر دیاں گا اللہ کو دعا ہے اللہ پاک جو کچھ سنیا سنایا وہ عمل کرنے کی توفیق عطا فرمائے جو کچھ صحیح بیان کیتا ہے وہ اللہ دی طرفوں کیتا ہے جڑی کوئی کمی کوتاہی ہے وہ میری طرفوں اور شیطان دی طرفوں اللہ پاک جو کمیاں کوتاہیاں نے وہ تو درگزر فرمائے اور اللہ پاک میرے سمیع سن سارے نو ادھر عمل کرنے کی توفیق عطا فرمائے وآخر دعوا ان الحمدللہ رب العالمین